شباز اڈاریاں ماریاں رو نبی دے آلی صدیقہ دے ہاتھ ڈور رہی بس بدن مبارک والی اللہ پاک نے محمد رسول اللہ نو آپ دے کولو بلا لیا اللہ پاک نے اختیار دیتا ہی میرا پاک پیغمبر یا تا دنیا دے وچ رہ وجنے تا میرے کولو آ جا جتے نے تو اللہ کریم دے دیدار کولو لطف اندوز سے تا اللہ دے پاک پیغمبر نے فرمایا فاختار ما عند اللہ میں اٹھا جانا چاہنا جتھے نے تو اللہ کریم دے دیدار کولو لطف اندوز سا تا شاعر نے کیا ہے او باغ جنت جل بلبل بولے جتھے مان نماز بہارا اڑ گیا پنچھی جسم وچو کیتا جسم حوالے یارا اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ دی روح مبارک اللہ نے اتے لے گئے جتھے نے تے اللہ کریم دے دیدار کولو لطف اندوز ہوندے محمد رسول اللہ لیکن جسم مبارک حضرت ابو بکر صدیق دے ہتے جسم مبارک حضرت عمر دے ہتے جسم مبارک حضرت علی تے حضرت عثمان تے صحابہ کرام دے ہتے او اللہ دے بندیو جڑے صحابہ کرام ایک سیکنڈ دی وی محمد دی جدائی برداشت نہ کریں دے آن او کنجے محمد رسول اللہ نو مٹی دے اندر پور کے آئے آن کیونکہ انہوں نے قرآن دیا تا یاد آن اِلَّكَ مَيِّتٌ وَإِلَّهُمْ مَيِّتُونَ قرآن دیا یا تا یاد آن اِلَّكَ لَا تُسْمِعُ الموتى او محمد رسول اللہ دی قبر مبارک دے اتے کھلو کے پکار دینا کیونکہ انہوں نے قرآن دیا آیات یاد آن اللہ کریم نے فرما دیتا ہے ثابت کر دیتا ہے جڑا موحد مومن آدمی اسی قرآن دے پیچھے چل سی تے جڑا بد عمل بندہ اسی او کتاباں نو تک کچھ جبال سی قرآن نو روندا چھوڑ دے سی او نا مرادا قرآن نو کھول کے تا پڑھ لے تو جڑا پیراں دے درباراں تے ملنگاں تے ذاکراں دے درباراں تے جا جا کے ڈھنا ہے قرآن آدھا پیا ہے اعتدوہم لا جنہوں تسا پکار دے اللہ نو چھوڑ کے جنہوں تسا منگ دے اللہ نو چھوڑ کے او تک کدی بھی نہیں سن دے توڑیاں پکارا نو اللہ کریم نے بل فرما دیتا ہے لا یخلقون شیئا